بسم اللہ الرحمن الرحیم ومن یطع اللہ ورسولہ ویخش اللہ ویتقی فاولئک هم الفائزون۔ کیوں کرنا میرے دل میں ہو، کیوں کرنا میرے دل میں ہو الفت رسول کی، کیوں کرنا میرے دل میں ہو الفت رسول کی، جنت میں لے کے جائے گی، جنت میں لے کے جائے گی، جنت میں لے کے جائے گی چاہت رسول کی، کیوں کرنا میرے دل میں ہو الفت رسول کی، غریب بے مثال آقا دا، غریب بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، جنت میں لے کے جائے گی، جنت میں لے کے جائے گا اے پیار سونے آقا دا، غریب بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، او غاراں دے وچ او جا کے، او غاراں دے وچ او جا کے قرآن پڑھ دے رے، او غاراں دے وچ او جا کے قرآن پڑھ دے رے، امت دے لئی، امت دے لئی دعاواں، امت دے لئی دعاواں سرکار منگ دے رے، غریب بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، او غاراں دے وچ او جا کے قرآن پڑھ دے رے، امت دے لئی دعاواں سرکار منگ دے رے، او ماراں تمہارا کھا کے، او ماراں تمہارا کھا کے کلمہ پکاری دا، او ماراں تمہارا کھا کے کلمہ پکاری دا، حبشی بلال آقا تو، حبشی بلال آقا تو جند جان واردہ، غریب بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے خاص، انگنت لا تعداد بے حد و حساب جس اللہ نے سانو نعمتاں عطا کیتی ہیں، اس اللہ احکم الحاکمین دی ذات واسطے خاص کہ جس اللہ نے بغیر کسی سہارے تو 7 آسمان ٹکائے، بغیر بجلی تو سورج تے چند چمکائے، بغیر میکھاں تو آسمان تے تارے لگائے، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہان بیکر حسن و جمال، آمینہ دلال شیمہ دے ویر بدر منیر امام المرسلین امام المجاہدین، جگاں دے پیر رب دے حبیب میرے او تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و عطر و اعلی و بالا سے سامعین حضرات، میں مختصر ٹائم دے اندر جو میں بیان کراں گا انشاءاللہ قرآن اور حدیث ہوئے گا، اللہ کے دعائے کہ اللہ اس دنیا دے اندر سانو عمل کرنا والا اور آخرت دے اندر نجات دا ذریعہ بنا دی۔ اور سامعین حضرات ذرا توجہ کیجئے، ذرا غور کیجئے، بلا تمہید اپنی گفتگو نو چلانا چاہنا۔ اور سامعین حضرات
اج اس دنیا دے اندر اللہ نے سانو پیدا کیتا کسی مقصد واسطے. اگر انسان کراچی دا سفر کردا ہے، لاہور دا کردا ہے، پشاور دا کردا ہے، کوئی نہ کوئی او دا لازمی کوئی مقصد ہے. اگر کوئی کراچی جاندا ہے، کوئی اپنے رشتہ داراں کو گیا ہے، اگر کراچی گیا ہے جے رشتہ داراں کو نہیں گیا تے کسے کم واسطے گیا ہے. اگر کم واسطے بھی نہیں گیا پھر یار دوستاں نو ملن واسطے گیا ہوئے گا. او دے جان دا کوئی نہ کوئی ضرور مقصد ہے. اس واسطے اللہ نے سانو اس دنیا دے اندر مبعوث فرمایا، سانو اس دنیا دے اندر بھیجے ہے تے مالک کائنات دا سانو دنیا تے بھیجن دا لازمی کوئی نہ کوئی مقصد ہے. آؤ سامعین حضرات توجہ کیجئے، مسلمانوں، نوجوانوں، پاک پیغمبر علیہ السلام دے غلاموں، اسی اس دنیا تے آئے ہیں، مالک نے ساڈا ایک مقصد بنایا ہے. وہ مقصد کی ہے وما خلقت الجن والانس الا لیعبدون. مالک کائنات نے ساڈا مقصد پیدا کر کے سانو بنان دا مقصد دس دیتا ہے. اے انسانوں، اے جنوں، میں تیانو ایک مقصد واسطے پیدا کیتا ہے. کیڑا مقصد ہے؟ کہ تسی میری عبادت کرنی ہے، تسی مینوں یاد کرنا ہے. آؤ سامعین حضرات توجہ کیجئے، ذرا غور کیجئے. اللہ نے جدوں وہ سانو اس دنیا اندر بھیجے اپنی عبادت واسطے، پھر سانو اپنی من مرضی نہیں کرنی چاہیے، سانو بھی کسے دے تابع ہونا چاہیے. آؤ سامعین حضرات اس دنیا دے اندر رہ کے اگر اپنی زندگی نو اسی پاک پیغمبر دے تابع کر دواں گے، اگر اس دنیا دے اندر رہ کے اپنی زندگی نو اسی قرآن دے تابع کر دواں گے، خدا دی قسم میرا مالک بڑے بڑے وڈے انعام سنا رہا ہے، بڑے بڑے وڈے انعام دے رہا ہے. آؤ سامعین حضرات توجہ کیجئے. جنہاں نے اپنی زندگیاں میں اللہ دے نام کر دیتیاں، جنہاں نے اپنی زندگیاں نبی پاک دے تابع کر دیتیاں، میرے اللہ نے آسمان تو ستویں آسمان تو اللہ نے زمین تے انہاں واسطے خوشخبریاں بھیج دیتیاں نے. آؤ سامعین حضرات ٹائم تھوڑا ہے تے مختصر ٹائم دے اندر انشاءاللہ میں قرآن اور حدیث دے وچوں چند مثالاں دے کے تینوں سمجھانا چاہنا کہ شاید ساڈی جنی زندگی گزر چکی ہے ساڈی زندگی اللہ او معاف کر دے، اور جڑی ساڈی رہ گئی ہے اللہ اپنے حبیب اور اپنے تابع گزارنے دی توفیق عطا فرما دے. آؤ سامعین حضرات توجہ کیجئے. پہلا انعام پہلے قرآن دی ایک آیت اللہ پاک نے اس آیت کے اندر جنہ لوگوں نے میرے اللہ اور دے رسول دے تابع زندگی کر دیتی ہے، میرے اللہ نے انہوں نے انعام کی دیتا ہے. آؤ سامعین حضرات توجہ کیجئے. مسلمانوں، نوجوانوں، پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ کرے آجے، غور کرے آجے. اللہ پاک نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. آج مال کے کائنات دا قرآن سماعت فرمایا جے، ذرا توجہ کریا جے مسلمانوں او نوجوانوں، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے غلاموں توجہ کریا جے. اللہ پاک نے فرمایا کہ جنہاں نے میرے اور میرے پیغمبر دے زندگی دے مطابق عمل کیتا، قرآن دے مطابق اپنی زندگیاں نو میرے قرآن دے تابع کر دیتا، جنہاں نے اپنی زندگیاں نو میرے حبیب دے تابع کر دیتا جے. اللہ پاک فرماندے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ. او نمازیو، حاجیو، او زکوٰۃ ادا کرنے والے ہو، او اللہ کو ڈرنے والے ہو، نماز پڑھ دے ہو تے ایک مقصد لے کے جاندے، کادا مقصد ہے؟ اللہ سونے صراط الذین انعمت علیہم. اللہ سونے
سانو انہاں لوگاں دے رستے تے چلا دے جنہاں لوگاں تے تو اپنا انعام کیتا ہے اللہ پاک اگے نال تو شرطاں وی لا دینا مالکا انہاں لوگاں دے رستے تے چلا دی جنہاں لوگاں تے تو راضی ہے جنہاں لوگاں تے تو انعام کیتے نے اگے شرطاں لانا اللہ انہاں لوگاں دے رستے تے نہ چلائیں صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین آیا صدقے جاواں قربان جاواں او مسلمانوں نوجوانوں نماز پڑھنا نالے کہنا اللہ انہاں لوگاں دے رستے تے چلا دے جنہاں لوگاں تے تو انعام کیتا ہے اللہ انہاں لوگاں دے رستے تے چلا دے جنہاں دے تو راضی ہو گیا ہے نال ہی اگے تو اللہ نے نال شرطاں لگا رہے ہیں مالکا پھر انہاں لوگاں دے رستے تے نہ چلاویں جنہاں تے تیرا غصہ ہے اللہ انہاں لوگاں دے رستے تے نہ چلاویں جنہ تے تیرا غضب ہے جنہ تے تو ناراض ہے ہائے ہائے صدقے جاواں قربان چلا جاواں میں دسنا کی چاہنا واں او اللہ دے قرآن دے مطابق اپنی زندگیاں نو اگر اللہ دے قرآن دے تابع کر دو گے اپنی زندگی نو اگر حدیث مصطفیٰ دے تابع کر دو گے اللہ پاک انعام دینا چاہندا ہے اللہ پاک فرماندا ہے او نمازیاں میں کو سوال کرنے والے اگر چاہنا میں انہاں لوگاں دے نال شامل ہو جاواں ایک کام تو کر لے اے دے نام لا والے لوگاں وچ میں شامل کر لواں گا او کیڑے لوگ نے او اللہ دا قرآن سماعت فرمایا جے اللہ پاک نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ اللہ پاک فرماندے نے اگر انہاں لوگاں دا ساتھ چاہندے ہو پھر تسی اپنی زندگیاں اپنے من مرضی نہیں کرنی دنیا تے رہ کے اپنی من مرضی دے مطابق زندگی نہیں گزارنی تسی اپنی من مرضی نہیں کرنی قرآن اور حدیث دے تابع کر کے زندگی تو گزار لے میں اللہ تینوں انہاں لوگاں دا ساتھ عطا کر دواں گا جنہ تے میں راضی ہاں رب کہہ رہا ہے کیڑے لوگ نے اللہ پاک نے قرآن اندر 4 طبقے بیان فرمائے نے وہ 4 طبقے کیڑے نے فرمایا انہاں چوں پہلا طبقہ جنہ تے میرا اللہ راضی ہے جنہ تے اللہ نے انعام کیتا ہے انہاں چوں پہلا طبقہ ایک ہے فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ پاک نے 4 طبقیاں دا تذکرہ فرمایا ہے وہ 4 طبقے پہلا طبقہ نبیاں دا جے پھر صدیقین دا جے پھر شہداء دا جے پھر صالحین تے اللہ دے نیک بندیاں دا تے اللہ دے ولیاں دا طبقہ جے جڑا بندہ اے چاہندا جنت بھی ملے پاک پیغمبر دا ساتھ بھی ملے جنت بھی ملے صدیق دا ساتھ بھی ملے جنت بھی ملے عمر دا ساتھ بھی ملے جنت بھی ملے علی دا ساتھ بھی ملے جنت بھی ملے عثمان غنی دا ساتھ بھی ملے اگر جنت بھی لینا چاہندے ہو طلحہ زبیر سعد سعید دا ساتھ بھی چاہندے ہو اللہ پاک فرماندے نے اگر تسی میرے ولیاں بندیاں دا میرے یاراں دے بندیاں دا میرے یاراں دا ساتھ چاہندے ہو اللہ پاک فرماندے نے ایک کام دنیا تے تو کر لے میں اللہ تینوں انعام عطا کر دواں گا او کام کیڑا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ اللہ پاک فرماندے نے تو اپنی زندگی نو میں اللہ اور میرے پیغمبر دے تابع تو کر دے کل قیامت دا دن ہوئے گا میں اللہ تینوں انہاں لوگاں دا ساتھ عطا کر دواں گا ہائے ہائے اللہ میں صدقے جاواں اللہ ساتھ تے مل گیا ہے ساتھی کیویں دے ہون گے اللہ پاک فرماندے وا حسن اولئک رفیقا
اللہ پاک فرماندے نے انہاں دا ساتھ بڑا ہی اچھا ہے۔ آؤ مسلمانوں نوجوانوں اسی کلمہ پڑھ لیا ہے، اج کوئی ساڈے ایتھے کوئی مسلماناں دے اندر آ کے پاک پیغمبر دی توہین کرے، پاک پیغمبر دی حدیث دی مخالفت کرے، اسی او دا گھر ٹھان واسطے تیار، اگ لان واسطے تیار، او دیاں دکاناں توڑن واسطے تیار، او دا کاروبار تنگ کرن واسطے تیار، اونوں قتل و غارت کرن واسطے تیار۔ او مسلمانہ اپنی غیرت تے غور کر، تیری غیرت دا جنازہ کیوں نکل چکے تیرے اندروں؟ اپنے گریبان دے اندر چھاتی مار کے دیکھ، تیرے اندر غیرت دا جنازہ موجود ہے۔ اگر کوئی اور کوئی گستاخی کرے پیغمبر دی، اگر اور کوئی مخالفت کرے پیغمبر دی، آنا میرے انہیں نبی دی، میں عاشق رسول ہاں، انہیں میرے پیغمبر دی مخالفت کیتی، آج اپنے گریبان اندر چھاتی مار کے دیکھ کنیاں پیغمبر دیاں مسلمانہ تو مخالفتاں کر رہے ہیں، کنیاں تو نافرمانیاں میرے پیغمبر دیاں کر رہے ہیں۔ اپنے گریبان اندر چھاتی مار کے دیکھ میرے پیغمبر دیاں گستاخیاں کنیاں کر رہے ہیں۔ اور سامعین حضرات توجہ کیجئے، پہلا اپنے گھر صاف کرو، پھر بگانے وال نظر مارو۔ جدو اپنے گھر صاف ہونگے، اپنا گریبان صاف ہوئے گا، اپنا دل صاف ہوئے گا، پھر بگانے دا بھی دل سانو صاف نظر آئے گا۔ جدو اپنے دل اندر میل ہے، بگانے دے دل اندر بھی میل ہوئے گی۔ جدو اپنا دل چور ہے، پھر دوسرے دے دل چور نظر آنگے۔ او مسلمانوں نوجوانوں، پہلا اپنے گریبان اندر چھاتی مار، کتے میں تے نہیں پیغمبر دی مخالفت کردا، کتے میں تے پیغمبر دی نافرمانی کردا، کتے میں تے پیغمبر دی ایتھے آ کے حدیث دی گستاخی میں تے نہیں کردا۔ او مسلمانوں نوجوانوں توجہ کریا جے، چند حدیثاں ایسیاں نہیں لیکن لکھاں تے کروڑاں حدیثاں دے نال تسی بڑی مخالفت کر رہے ہو۔ سینکڑوں حدیث ہے جنہاں تے مسلمان عمل کردہ نظر نہیں آندا، بلکہ اوتے نانصافی کی اوتے مخالفتاں کر رہے ہیں۔ نبی پاک علیہ السلام دی حدیثاں دی مخالفت کرن دی سزا پتہ کی ہے؟ میرے اللہ نے سورۃ نور اندر بیان کر دیتی ہے۔ اور سامعین حضرات توجہ کرے آجے، اللہ رب العالمین نے فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ پاک نے فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ، بس او لوگ کیڑے لوگ جنہاں میرے پیغمبر دی مخالفت کی تھی، جنہاں نے میرے پیغمبر دے خلاف چال بازیاں چلیاں، جنہاں میرے پیغمبر دی گل نو نہ منیا، جنہاں مخالفت کی تھی، اللہ پاک فرماندے نے ان تصیبہم فتنۃ او یصیبہم، اللہ پاک فرماندے نے میں دنیا دے اندر فتنے پا دواں گا، دنیا دے اندر ازمائشاں پا دواں گا، کتے اولاد دا فتنہ، کتے پراواں اندر اختلاف پا دواں گا، لڑائیاں تے جھگڑے ہو جان گے، کاروبار بند کر دواں گا، کاروبار چلدا اچانک بند ہو گیا، اللہ پاک فرماندے میں مصیبتاں ازمائشاں پائی رکھاں گا۔ کدی بڈھی تے بندے دی لڑائی شروع ہو گئی، کدی ماپیاں نال لڑائیاں شروع کروا دواں گا، کدی انہاں دے رشتہ داراں دے نال، آنڈیاں گوانڈیاں دے نال، کدی کسے کم دے اندروں فتنہ پا دواں گا۔ کدوں پائے گا اللہ؟ جدوں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ پاک فرماندے نے میں ادوں جدوں جڑا میرے پیغمبر دی مخالفت کرے گا انہوں میرا دنیا تے آ کے ان تصیبہم فتنہ، انہوں فتنے کہر لین گے، اودے تے مصیبتاں آ جان گیاں۔ اے اللہ اگر تیری طرفوں اگر انہاں نو دنیا اندر مہلت مل گئی تے مال کا پھر کی آئے گا؟ اللہ پاک فرماندے نے اگر انہاں نو فتنیاں والوں مہلت مل گئی، اگر چھٹکارا میں دنیا تے دے دیتا پھر کل قیامت دا دن آئے گا عذاب علیم، اللہ پاک فرماندے میں انہاں نو جہنم دا بالن بنا دواں گا۔ یہ جہنم اندر جان گے کیڑے لوگ جنہاں میرے پیغمبر دی مخالفت کی تھی۔ اج کنیاں حدیثاں نے اج کہندا تے میں مسلمان ہاں، میں جی مومن ہاں، میں تو وڈا کوئی مسلمان نہیں، جنت دے سرٹیفکیٹ ساڈے ہتھاں چ ہے۔ اگر کوئی نمازی ہے
وہ کہندا میں جنتی ہاں، اگر کوئی حاجی ہے کہندا میں جنتی ہاں، اگر کوئی بندہ صدقہ خیرات کرنے والا ہے کہندا میں جنتی ہاں، لیکن اپنے گرے بان اندر چاتی مار کے ویکھ کتے میں پیغمبر دی مخالفت نہیں کر رہا، کتے پیغمبر دی حدیث سے مخالفت کردے میں زندگی تے نہیں بسر کر رہا، اگر کر رہے ہیں تو پھر جہنم دا بالن بنے گا، کوئی تیرے نیکی کام نہیں آئے گی، نیکی کدو کام آئے گی؟ او اللہ دا قرآن سماعت فرمانا مسلمانوں نوجوانوں، پاؤ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ کرے آجے، غور کر دے جائے آجے، اللہ پاک نے دوسری قرآن دی دوسری آیت اندر اعلان فرما دیتا ہے جڑے لوگ اپنے من مرضی نہیں کر دے بلکہ میں اللہ اور دے رسول دی من مرضی دے مطابق زندگیاں گزار دینے، اللہ پاک نے فرما دیتا ہے، فرمایا کہ جڑا بندہ چاہتا ہے میں اللہ میرے نال پیار کرے، میں اللہ میرے نال محبت کرے، میں اللہ دا محبوب بن جاواں، میرے اللہ نے اپنے پیغمبر دے سینے دے قرآن نازل کر دیتا ہے، فرمایا کہ میں میرے پیغمبر تو اعلان کر دے جڑا بندہ چاہتا ہے میں اللہ دا پیارا بن جاواں، میں اللہ دا محبوب بن جاواں، اللہ مینوں اپنا لاڈلا بنا لے، میرے نال اللہ پیار کرے، میرے اللہ نے قرآن نازل کر دیتا ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، میرے اللہ نے کہہ دیتا ہے میرے پیغمبر کہہ دیجئے، اعلان کر دیجئے، اے اللہ جی قادہ اعلان کریے، فرمایا کہ کہہ دیجئے جڑا بندہ چاہتا ہے میں اللہ دا پیارا بن جاواں، میرے نال اللہ محبت کرے، میرے نال اللہ پیار کرے، میرے نال اللہ محبتاں کرے، میرے نال اللہ لاڈ کرے، فرمایا او مسلمانوں اگر چاہندے ہو تے ایک کام تو کر لے، میرا اللہ تیرے نال پیار کرن لگ پے گا، میرا اللہ تیرے نال محبت کرے گا، او کیڑا کام ہے؟ فتبعونی، اللہ پاک فرماندے نے اپنی زندگی نو میرے اور میرے پیغمبر دے تابع تو کر دے، میں اللہ یحببکم اللہ، میں اللہ تینوں اپنا پیارا بنا لواں گا، میں تینوں اللہ اپنا لاڈلا بنا لواں گا، یحببکم اللہ، اللہ بس پیارا ہی بناؤ گے، اللہ بس لاڈلا ہی بناؤ گے، اللہ بس پیار ہی کرو گے، اللہ پا فرماندے نہیں جدو تو کام کریں گا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ، اللہ پا فرماندے نے میں اللہ تیرے نال پیار بھی کراں گا، میں اللہ تیرے گناہاں نو معاف کر کے جنت لاڈ کر دواں گا، جدو گناہ معاف ہو گئے سمجھ لیو کہ قبر دے عذاب کلوں بچ گئے، جدو گناہ معاف ہو گئے سمجھ لیو کہ سانو پولیس رات دیا سختیاں تو بچ گئے، جدو گناہ معاف ہو گئے سمجھ لیو کہ پاک پیغمبر دا ساتھ مل گیا، جدو گناہ معاف ہو گئے سمجھ لیو کہ حوض کوثر دا پانی مل گیا، کدو ملے گا؟ جدو اپنیاں زندگیاں نو اللہ او دے رسول دے تابع کر دو گے، آخری ایت او دا ترجمہ تے اجازت، او سامعین حضرات توجہ کرے آجے، جیڑا بندہ چاہندا ہے میرے نال اللہ پیار کرے، میرے نال اللہ محبت کرے تے میں نال اللہ دا پیارا بن جاواں، اللہ نے فرمایا کہ فتبعونی، تسی میرے اور میرے پیغمبر دی اتباع کرو، اطاعت و فرما برداری میں اللہ دی کرو، میرے پیغمبر دی کرو، اپنی زندگیاں نو میرے اور میرے پیغمبر دے تابع کر دو، میں اللہ محبوب بنا لواں گا، جڑا بندہ چاہندا ہے منو نبیاں دا، صدیقین دا، شہداء دا، صالحین دا، اللہ دے نیک بندیاں دا ساتھ ملے، جنت بھی ملے تے انعام بھی ملے، نبیاں دا ساتھ مل جائے، او سامعین حضرات اے بھی بندہ اپنی زندگی نو اپنی من مرضی دے مطابق نہیں بلکہ قرآن و حدیث دے مطابق گزارے، میرا اللہ کہندے میں اینو انعام اے دواں گا، کل قیامت دا دن ہوئے گا میں جنت الاٹ کر دواں گا، او سامعین حضرات توجہ کرے آجے، سورۃ نور ہے، اللہ پاک نے فرمایا جڑے بندے
میرے اور میرے پیغمبر دی اپنی زندگیاں تابع کردے نے انہاں واسطے بڑی وڈی کامیابی ہے۔ او اللہ دا قرآن نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَٰئِكَ هُمُ الفائزون۔ اللہ پاک فرماندے نے جنہاں نے میرے پیغمبر دے اتباع کی تھی، جنہاں نے اپنی زندگیاں قرآن حدیث دے تابع کر دیتیاں، اللہ پاک فرماندے نے فَأُولَٰئِکَ هُمُ الفائزون۔ اللہ پاک فرماندے نے کہ انہاں لوگاں واسطے بڑی وڈی کامیابی ہے۔ کامیابی کی ہوئے گی؟ اللہ پاک فرماندے نے تیاں سپارہ ہے، فرمایا کہ جنہاں نے اتباع کیتی، جنہاں نے نیک کام کیتے، نیک تے صالح عمل کیتے، میرا اللہ فرماندے نے جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا۔ اللہ پاک فرماندے نے انہاں لوگاں دی جزا اے ہوئے گی، انہاں لوگاں دا بدلہ اے ہوئے گا، انہاں لوگاں دا انعام اے ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا، میں اللہ جنت الاٹ کر دواں گا۔ جدو جنت مل گئی اللہ پاک فرماندے کلی جنت نہیں، او دے وچ نہراں ہون گیاں، دودھ دیاں نہراں، شہد دیاں نہراں، میٹھے پانی دیاں نہراں ہون گیاں۔ اللہ جی کتنی دیر تک دو گے؟ اللہ پاک فرماندے نے خالدین فیہا، ہمیشہ ہمیشہ تسی رہو گے، اس جنت اندر رہو گے۔ اللہ جی بس جنتی؟ فرمایا نہیں اللہ جی، اگر اس دنیا دے اندر کوئی کوٹھی دا کوئی وارث بنائے، بنگلے دا وارث بنائے، کوئی جائیداد دا وارث بنائے، کوئی چودھری تے لمبردار کوئی جائیداد دے دے تے اللہ سونیا وہ کہہ دے تو ادا وارث ہے، تیرے واسطے ہمیشہ ہمیشہ۔ اللہ دل اندر ڈر رہندا ہے کتے اے بندہ کل نو نہ مانگ لے، سال نو نہ مانگ لے، 2 سال نو نہ مانگ لے۔ اللہ جی سانو جنت کنی دیر تک دو گے؟ فرمایا ہمیشہ ہمیشہ رہے گی، میں اللہ تعالی کو واپس نہیں لواں گا، بلکہ رضی اللہ عنہم ورضوا عنہ، میں اللہ تعالی تے راضی ہو جاواں گا، تسی میرے تے راضی ہو جاؤ گے۔ ہمیشہ ہمیشہ جنت تعالی واسطے الاٹ کر دواں گا کنہ لوگاں واسطے؟ جنہاں نے اپنی زندگیاں قرآن اور حدیث دے تابع کر دیتیاں، جنہاں نے اپنی زندگیاں من مرضی نہیں کیتی، اپنی من مرضی دے مطابق زندگی نہیں گزاری ہے حدیث نو سامنے رکھ کے، گزاری ہے قرآن نو سامنے رکھ کے، کی ہے آئیڈیل تے نمونہ بنایا تے حدیث قرآن نو، پاویں کوئی مسلمان ہوئے، پاویں کوئی مذہب دے نال کسے مسلک دے نال تعلق رکھن والا ہوئے، لا الہ الا اللہ جنہیں پڑھیا اپنی زندگی تابع قرآن حدیث دے کرے گا، پھر ہی کامیابی ملے گی۔ اپنی من مرضی دے مطابق زندگی گزارے گا پھر جہنم دے بالن بن جائے گا، اگر قرآن و حدیث دے کرے گا پھر جنت دا مہمان بن جائے گا۔ اللہ کے دعا ہے کہ اللہ سونے جنی زندگی رہ گئی اللہ اپنے حبیب اور قرآن دے تابع گزارنے دی توفیق عطا فرما دے، اللہ جڑی گزر چکی ہے اللہ معاف فرما دے، درگزر کر دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔